جڑا ذی الحج دے مہینے دے اندر نماز نہیں پڑھدا انہیں اپنے آپ تے ظلم کر لیا. ذی الحج دے 10 دناں دے اندر جس نے اللہ دے حرمت والے مہینے دا احترام نہیں کیتا, اللہ نے منع کیتا سی فلا تظلموا فیہن, اپنے اوپر اپنے نفس تے ظلم نہیں کرنا. انہیں 10 دناں دا بھی حیا نہیں کیتا, پورے مہینے رمضان دا بھی حیا نہیں کیتا, محرم حرمت والا ادا حیا نہیں کیتا. جو مہینہ گزر رہے ہیں جہدے 2 دن ذوالقعدہ دے باقی نے اے بھی حرمت والا. پتہ ہی نہیں مسلمان کہ حرمت والے مہینے دے اندر اپنے آپ نو کتنا ایک سیف رکھنا ہے. سردی تو بچاؤ واسطے اہتمام, گرمی تو بچاؤ واسطے اہتمام, تے جہنم تو بچاؤ واسطے کوئی اہتمام نہیں. اللہ رب العالمین دے قرآن مجید دا 6واں مقام اللہ دا قرآن سورہ القاریہ فَأَمَّا مَنْ سَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ. دنیا دی زندگی عیش و عشرت تے خوش رہن والے ہو. فَأَمَّا مَنْ سَقُلَتْ 30واں پارہ آخری پارہ سورہ القاریہ, القاریہ ملقاریہ, کھڑکھڑانے والی. اور تمہیں کیا خبر وما ادراک ملقاریہ, کیا کھڑکھڑانے والی. اس کھڑکھڑانے والی سورت دے اندر میرے اللہ نے چھوٹی جی سورت دے اندر 4-5 آیات دی اوپر مشتمل ہے سورت, 30ویں پارے دی سورت. اللہ نے فرمایا فَأَمَّا مَنْ سَقُلَتْ مَوَازِينُهُ فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ, بڑی عیش و عشرت دے اندر زندگی گزارن والے ہیں. وَأَمَّا مَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ, تواڈے واسطے جہنم دی ایک وادی ہاویہ, جہنم دی ایک بری ترین وادی, ایک برا ترین ٹھکانہ انہاں عورتاں واسطے آ, انہاں بندیاں واسطے آ جنہاں نے اللہ دے حرام نو حرام نہیں جانیا, حلال نو بھی پمال کیتا, حرام نو بھی پمال کیتا, رمضان نو بھی پمال کیتا, ذی الحج نو بھی پمال کیتا. پیسہ کولے زمین کولے پر حج نہیں کیتی, پیسہ کولے عشر ادا نہیں کیتا, زکوٰۃ ادا نہیں کیتی. اللہ دی شعائر اللہ, اللہ نے قرآن دے اندر فرمایا اے میرے شعائر اللہ نے, اے میرے اللہ دیاں حداں نے, انہاں دی پاسداری کرنا میرے تے تواڈی اوپر فرض ہے. اللہ نے قرآن اس واسطے نازل فرمایا فَأَمَّا مَنْ سَقُلَتْ مَوَازِينُهُ فَأُمُّهُ هَاوِيَةٌ وَمَا أَدْرَاكَ مَا هِيَ, تسی کی جانو اے ہاویہ تے ماہیہ کیا ہے. اللہ فرماندے نے کہ ایسی بریاں جگہ نے, ایسے برے ٹھکانے نے تواڈے واسطے. اگر تانوں قرآن تے یقین ہوئے ایک مرتبہ ہی ایت سن کے تسی اپنے عقائد و اعمال دی اصلاح کر. یہ تے قرآن دیا او ایتاں سن لئیاں, گل یہ سمجھ آئی کہ سارا زور دنیا واسطے نہیں, کوئی آخرت واسطے بھی لگانا چاہیے. شاید اج ملاقات اللہ نال ہو جائے, شاید کل ہو جائے, لیکن اس دنیا دے اندر بد عقیدہ برے مولوی اور پیر ایسے بھی نے. آج کل ایک سوشل میڈیا تے بڑا کلپ وائرل ہویا ہے, ساڈے علاقے دی ایک گدی نا سیال شریف, سنی نا تساں سیال شریف, اتھے دے پیر صاحب انہاں نے آکھیا اپنے مریداں نو, میرے کول ویڈیو کلپ موجود ہے, وہ تے بیچارہ مر گیا, جو اللہ دے ہاں ہو رہا ہوئے گا اللہ دیکھ رہا. انہیں آکھیا قبر دے اندر تواڈے سوالاں دے جواب تساں نہیں دینے, پیر نے آ کے دینے. ایسے بھی گمراہ لوگ اس دنیا دے اندر, ظالم لوگ موجود نے, صرف اپنا گھر بھرن واسطے, اپنا جہنم دا ایندھن پیٹ بھرن واسطے. بس تسی نظرانے سانو دیو, نال اے بھی گل کردا ہے کہ تانوں مولوی روکدے رہن گے کہ نہیں نہیں قبر چ حساب تساں سوالاں دے جواب خود دینا ہے. آندا ہے مولویاں دی گل نہ منیا جے, پکے رہیا جے. یعنی کہ اتنا گمراہ کیتا ہے اپنے لوگاں نو کہ پکے رہیا جے اس گمراہی تے کہ تواڈے سوالاں دے جواب کی ہویا, تواڈے سوالاں دے جواب
تسا نہیں دینے اسا پیراں دینے. اللہ میری توبہ. اللہ ایسے گمراہ لوگاں کو سانو محفوظ فرما, ایسے برے لوگاں دے شر کو اللہ سانو محفوظ فرما. یہ قرآن مجید دیاں 6-7 آیات میں جو تواڈے سامنے مختصر ترجمے دے نال پیش کیتیاں, انہاں تو اے ثابت ہویا کہ تسی جو مرضی کر لو, اللہ رب العالمین نے اے نگران تے پہرے دار بٹھائے نے, انہاں نے سارا کچھ کچا چٹا کھول کے رکھ دینا, بھاویں بیبیاں نے تے بھاویں بیبے نے. یہ اگر نے چند سانس چند لمحے زندگی دے عطا کیتے نے تو بابرکت گھڑیاں آن والیاں نے ذی الحج دیاں. آئیے اپنے رب نال صلح کر لی. والفجر والیال عشر, اللہ فرماندے نے مینوں قسم ہے فجر دی. ایمان نال دسو جتنے آئے بیٹھے ہو کس کس نے فجر دی نماز جماعت نال پڑھی؟ اللہ اکبر کبیرہ. ایک جمعہ پڑھن نال برکت ہوئے گی تیرے گھر اولاد دے اندر. سال ہا سال گزر گئے, نصیحت نہیں ہوئی. وذکر فإن الذکرى تنفع المؤمنین. قرآن کہندا ہے میرے محبوب انہاں نوں نصیحت کرو شاید انہاں نوں نفع ہو جائے. وذکر فإن الذکرى تنفع المؤمنین, مومناں نوں نفع ہوندا ہے قرآن سن کے. اللہ نے فجر دی قسم کھادی ہے کہ مینوں فجر دے ویلے دی قسم ہے یا اللہ تسی قسم کھا لے ہو میرا اللہ, اللہ دے قسم کھان دی وجہ تو فجر ہور زیادہ برکت والی ہو گئی. جس برکت تو کئی لوگ بیچارے محروم, پورا پورا ہفتہ محروم. اور جس بندے دا دن دا روزانہ آغاز, روزانہ جس بندے دے دن دا آغاز اللہ تعالیٰ دی نافرمانی, کبیرہ گناہ اور کفر تو ہو. کتنی گلاں میں کیتی ہیں؟ 3. اللہ تعالیٰ دی نافرمانی, کفر اور گناہ کبیرہ. نماز چھوڑنا کیا ہے؟ کفر ہے. نماز چھوڑنا کیا ہے؟ گناہ کبیرہ ہے. نماز چھوڑنا کیا ہے؟ اللہ تعالیٰ دی نافرمانی ہے. جس بندے دا روزانہ دن دا آغاز 3 بڑے گناہ تو ہوئے, وہ کی سوچدا ہے اپنی اولاد دے بارے, اپنے بارے, انہوں موت کس طرح آنی, اولاد دے نال کی ہونا ہے, یا اس دے نال پچھلی عمر کی ہونا ہے. جدے کئی سال گزر گئے, دن دا آغاز روزانہ راتی 12-1 بجے تک موبائل دی جان نہیں چھڑی, لمبے لمبے پیکج لوائے. بہرحال چند منٹ اور غور فرمائیے. فذکر فإن الذکریٰ, یہ نصیحت ہے جو اس جگہ تے کھڑے ہو کے ایک دائی, ایک مبلغ, ایک خطیب, ایک امام تانوں نصیحت کردا ہے تواڈے بھلے واسطے, فائدے واسطے, تواڈی آخرت دی بہتری واسطے. دنیا تے کچھ لوگ ناراض ہو جاندے نے مینوں ہٹ کیتا ہے, لیکن انشاءاللہ قیامت والے دن جنہاں نوں عمل کیتا ہوئے گا تے گل سمجھ آئی ہوئے گی, انہاں واسطے اتنا نافع ہوئے گا, اتنا نفع والا عمل ہوئے گا کہ قیامت والے دن اللہ سبحانہ و تعالیٰ انہاں نوں بھی بخشے گا, تے جس نے بات سنائی ہوئے گی اللہ اس نوں بھی بخشے گا انشاءاللہ. اللہ اکبر کبیرہ. امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, لوگو ذی الحج دے پہلے 10 دن اللہ نو اتنے پیارے نے, اللہ نو اتنے محبوب نے کہ اللہ نے نہ 10 دناں تے 10 راتاں دیاں قسماں کھا لیاں نے. والفجری, مینوں اللہ آندے نے فجر دی قسم ہے. اللہ فرماندے نے والشفع والوتر والفجری والیال عشر, مینوں اللہ نو دیاں راتاں تے 10 دناں دی قسم ہے, جفت اور تاک راتاں دی قسم ہے. گویا کہ اے 10 دن ایدیاں جفت راتاں تے تاک راتاں, ایدے دن ذی الحج دے پہلے 10 دن اللہ سبحانہ و تعالیٰ نو اتنے محبوب نے کہ امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, کوئی بندہ پوری زندگی او عمل کرتا رہے, اتنا عمل تے اجر نہیں ملے گا جتنا اجر اللہ سبحانہ و تعالیٰ انہاں 10 دناں تے راتاں دے اندر عمل کرن دے نال ملے گا. کیڑے 10 دن؟ ذی الحج. جمعرات نو 29 ذی الحج ہے, ذوالقعدہ اتوار والے دن, جو اتوار آ رہے ہیں پرسوں 29 ذوالقعدہ. شاید اتوار والے دن چاند چڑھ جائے, نہیں تے سوار تے پھر فائنل ہے, کیونکہ 30 تو پہ تے چاند نہیں ہوتا. اے مہینہ بھی حرمت والا, اگلا مہینہ بھی, یہ دے 10 دن
نبی پاک علیہ السلام کو پوچھا گیا اللہ دے نبی علیہ السلام جی ایک بندہ میدان جہاد دے اندر جاندا ہے کیا اس دا اجر و ثواب بھی اس بندے جتنا نہیں ہو سکتا جڑا ان 10 دنوں دے اندر نیک عمل کرتا ہے؟ میرے محبوب نے فرمایا نہیں، میدان جہاد دے اندر مجاہد جہاد کرتا رہے میدان جہاد دے اندر مجاہد جنگ کافراں دے نال کردا رہے تے 10 دنوں دے اندر ایک بندہ اللہ دی عبادت کردا رہے اے دی شان اللہ دے مجاہد تو بھی زیادہ ہے، اللہ کہ کوئی ایسا مجاہد جڑا مال جان ہر چیز لے کے جاوے تے واپس کچھ بھی نہ آوے۔ اللہ اکبر کبیرہ۔ اعمال کیجئے، اللہ نو راضی کیجئے، اپنا نام اعمال، اپنا بینک بیلنس آخرت والا، اپنی آخرت دی پراپرٹی، دنیا دیا پراپرٹیاں تے غور کرنے والو، دنیا دا سٹیٹس مضبوط کرنے والو، جے دل دے اندر جگہ اللہ دے قرآن دی تے میں پڑھنا چاہنا۔ اللہ نے قرآن دے اندر کی فرمایا میرے رب العالمین نے الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وہو الغفور الرحیم۔ ایکم احسن عملا، اللہ دے نے زندگی دنیا دے اندر اس واسطے دیتی کہ میں چیک کرنا چاہنا چنگے عمل کون کردا ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان 10 دنوں دے اندر 10 دے 10 ہی ابتدائی دنوں دے اندر عبادت کرنی ہے۔ 10واں دن ذی الحج دا او بھی دن عید دا ضرور ہے، لیکن سب تو زیادہ ان 10 دنوں دے وچوں اللہ دے ہاں جو بہترین تے عظیم دن ہے وہ یوم النحر ہے۔ نحر کینوں آندے نے؟ ذبح کرنے، اونٹ نحر، فصلی لربک وانحر۔ اللہ تعالیٰ دے ہاں 9 دنوں تو بھی زیادہ فضیلت آخری 10ویں دن دی ہے۔ امام الانبیاء نے فرمایا 9 دن لگاتار روزے رکھو۔ کسی دنوں دے بارے میرے محبوب نے رمضان تو علاوہ لگاتار روزے رکھن دی اجازت نہیں دیتی۔ عمل کی کرنے نے اللہ نو راضی کرن واسطے۔ وَنَزَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ فَأَمَّا مَنْ ثَقُلَتْ مَوَازِينُهُ، اگر اپنے نام اعمال نو وزنی کرنا ہے، آخرت دی پراپرٹی بنانی ہے، آخرت دا بینک بیلنس مضبوط کرنا ہے، نبی پاک نے فرمایا 9 روزے رکھ لینا، 9 روزے رکھ لینا۔ محبوب علیہ السلام دے کول ایک مسکینہ دی جماعت آ گئی، آندے نے اللہ دے نبی مالدار صدقہ کر لیندے نے، مالدار زکات دے دیندے نے، مالدار عشر دے دیندے نے، اللہ دے نبی سانو تے کھان دا بھی نہیں ملدا، محبوبہ اسی کی کریے؟ میرے نبی پاک نے فرمایا بیٹھ جاؤ، میں نبی مسکینہ دا بھی نبی ہاں، میں امیراں دا بھی نبی ہاں، میں پیسے والیاں دا بھی نبی ہاں، میں غریباں تے فقیراں دا بھی نبی ہاں۔ میرے محبوب نے فرمایا لوگوں میں حدیث بخاری دی پڑھدا پیا، سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ اس حدیث دے راوی نے مسکیناں دے نے اللہ دے نبی ساڈے کول مال نہیں کیڑا عمل کریے؟ محبوب نے فرمایا نماز پڑھیا کرو، 5 نمازاں پڑھن دے بعد ہر نماز تو بعد 33 دفعہ سبحان اللہ، ہر فرض نماز تو بعد 33 دفعہ الحمدللہ، ہر فرض نماز تو بعد 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کرو۔ تسی مسکین ہو، تسی غریب ہو، تسی جناب کلاش ہو، تواڈے کول پیسہ نہیں ہے، جدوں ہر نماز تو بعد تسبیح پڑھو گے اللہ فرماندے نے جتنا عمل جتنا اجر میں امیراں نو دیاں گا اتنا میں اپنے نبی دی امت دے مسکیناں نو اجر تسبیح پڑھن دی وجہ تو عطا فرماواں گا۔ عمل، اللہ اکبر، عمل تھوڑا اجر زیادہ، اللہ دے ہاں مبارک۔ اور یقین جانو جدو بندہ محنت کر کے محنت کرنی پوندی چوری واسطے بھی، محنت کرنی پیندی برائی واسطے بھی، محنت کرنی پیندی ٹھگی بے ایمانی واسطے بھی، تے جدو بندہ محنت کردا ہے خیر واسطے امام الانبیاء جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ محنت کردا ہے اللہ نو راضی کرن واسطے جدو بندہ محنت کردا ہے اللہ دی قربت حاصل کرن واسطے جدو بندہ محنت کردا ہے اللہ دے قریب ہون واسطے اللہ سبحانہ و تعالی انہوں اتنا اپنے قریب کر لیندے نے اللہ انہوں اتنا اپنا مقرب بنا لیندے نے نبی پاک نے فرمایا جے اللہ دی اوپر کوئی وعدہ تے قسم پا دے میرا اللہ دی قسم نو بھی توڑ دے نہیں جے اللہ دی اوپر کوئی قسم ڈال دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بعد ذکر کرن والے بعض عبادت کرن والے بعض تلاوت کرن والے اللہ دے اتنا قریب ہوندے نے اللہ دے اتنا قریب ہوندے نے انہاں دا عقیدہ اتنا مضبوط ہوندا ہے وہ دنیا دے کرنی بھرنی والیاں تے اعتماد نہیں رکھ دے اے قربانی آ رہی نا کئی بیچارے بڑے جانور سجان گے پھران گے گلیاں دے اندر عقیدہ ٹھیک کوئی نہیں جس بندے دا عقیدہ ٹھیک نہیں اس دی کوئی قربانی نہیں اللہ سبحانہ و تعالی نے قرآن مجید دے اندر بڑا واضح فیصلہ فرمایا ہے ان دنہ دا عظیم عمل قربانی 10 دنہ دا عظیم عمل قربانی لیکن رب العالمین نے قرآن مجید دے اندر فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم تسی بڑے قیمتی جانوراں دے خون بہا دیو گے مینوں اللہ نو خون دی ضرورت نہیں لحومها لحم گوشت نو کیا جاندا ہے لحومها اللہ نے بڑا مبالغے دا صیغہ بول کے فرمایا او اللہ دے بندے ہو توڑے گوشت دی بھی میں اللہ نو ضرورت نہیں تے نہ جانوراں دے خون دی ضرورت ہے کیوں اللہ کھاندا نہیں اللہ پیندا نہیں وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ او اللہ سداندا ہے جنوں لالچ نہیں دنیا دے پیراں نو تے لالچ ہے جڑے آندے نے تسی بس سانو دتی جاؤ نظرانے کرنی بھرنی والا پیر ہے گڈی مرید دے پیسے نال خریدی ہیں نظرانے مرید کو لے رہے ہیں پٹرول دے پیسے مرید کو لے رہے ہیں تے اللہ اوے وَهُوَ يُطْعِمُ وَلَا يُطْعَمُ اللہ آندا ہے میں کھاندا نہیں پر کھلاندا ضرور میں سارے جگ دا راکھا میں سارے جگ نو کھلان والا میں سارے جگ دیاں سنن والا میں اللہ سارے جگ نو زندگیاں دین والا میں سارے جگ نو اللہ صحتاں دین والا امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دینے نہ خون دی لوڑ ہے نہ گوشت دی لوڑ ہے گل مکائیے یا اللہ اتنے قیمتی جانور لوگ تے اگے ملحد بکواس کر دینے کہ کسی غریب دا گھر بنا دیو قربانی دی کیڑی لوڑ ہے کسی غریب دی شادی کرا دیو کسی بچی دی قربانی دی کیڑی لوڑ ہے او بے ایمان آدمی قرآن دی مخالفت حدیث دی مخالفت میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساری زندگی قربانی کر دے رہے میرے نبی نے تے اے نہیں آکھیا کہ قربانی چھوڑ کے غریب دا گھر بنا دینا شاعر اللہ دی مخالفت اے او فلاسفر کر دینے جنہاں نوں قرآن حدیث دی ہوا نہیں لگی بد دیانت اور بد دینت لوگ ایسے فلسفے کہ جی اتنے لاکھوں جانور ذبح کرن دی کیا ضرورت ہے نبی پاک نے فرمایا اللہ آندے نے وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ میں تواڈے دلاں دے ارادے تے نیتاں نوں وینا واں یا اللہ کیسی نیت اللہ فرماندے نے چھوٹی جہی نیکی ہے کیا نیکی ایک کھجور غریب بندہ قربانی نہیں کر سکیا دل دے اندر ارمان بہت ہے یا اللہ جے میرے کول پیسہ ہوندا میں قربانی کر لیندا نبی پاک نے فرمایا ایک کھجور شرماندے ہویا خرچ کر دے تے اللہ فرماندے نبی پاک فرماندے نے اللہ اس دی ایک کھجور نو اپنے دائیں ہاتھ دے اندر پکڑ لیندے نے اور کچھ نہیں ایکو کھجور اللہ او دی ایک کھجور نو دائیں ہاتھ دے اندر پکڑ لیندے نے تے اللہ اس کھجور نو انج پال دینے جویں تسی بچڑے دا بچہ پال دیو جویں تسی درخت پال دیو اللہ اس ایک کھجور نو
پورا کھجور دا درخت بنا دیندے نے اللہ اسے ایک کھجور دی پرورش کر دینے اس نو کی آکھ دینے وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنْكُمْ سچے دل دے نال نیکی کرنا اللہ دی رضا واسطے نیکی کرنا دکھلاوے واسطے جانوراں نو گلیاں گلیاں گھمارا نہیں ہے اس ذی الحج دے مہینے دے اندر نبی پاک نے فرمایا کثرت دے نال اللہ دا ذکر کرنا ہے اعمال ذی الحج کثرت دے نال اللہ دا ذکر اتنا کرنا ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ عنہما چند ذی الحج دا چڑھدا گلیاں دے اندر بازاراں دے اندر نکل جاندے اچھی اچھی پڑھ دے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ تے بخاری دی آخری حدیث سنا کے بعد ختم کریے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمتانی حبیبتان دو کلمے میرے اللہ نو بڑے پسند نے کلمتانی حبیبتان الی الرحمن تواڈے رحمان نو دو کلمے بڑے پسند نے انہاں 10 دناں دے جو اعمال نے لوگوں کی کرنا ہے ذی الحج دا چن نظر آ جائے ناخن تے بال نہیں اتارنے قربانی کرنی ہے روزے رکھنے نے اللہ دا ذکر کرنا ہے قرآن دی تلاوت کرنی ہے نبی پاک نے فرمایا انہاں 10 دناں دے اندر جڑا بندہ گھروں وضو کر کے ویسے پورا سال بھی جڑا بندہ گھروں وضو کر کے آئے گا نماز جماعت نال فجر دی ادا کرے گا مسجد دے اندر بیٹھا رہے ہیں اشراق دی نماز پڑھ کے مسجد تو نکلے ہیں میرے محبوب نے فرمایا اللہ اس نو مقبول حج تے عمرے دا ثواب عطا فرمائے گا یا اللہ میں بڑا غریب ہاں ہر سال یا اللہ دل دے اندر ہوک تے درد ہوندا ہے تنہائی وچ بیٹھ کے رونا یا اللہ حج کروا دے یا اللہ حج کروا دے اللہ آندا ہے میں مسکیناں دا وی رب ہاں تو گھروں وضو کر کے فجر دی نماز جماعت نال 1 گھنٹہ نماز تو بعد یا پونا گھنٹہ نماز تو بعد ذکر کر تلاوت کر اشراق دی نماز پڑھ جو ہی سورج نکلے 2 رکعتاں پڑھ لیں اللہ سبحانہ و تعالی نے فرمایا محبوب نے فرمایا اللہ تینوں مقبول 10-15 لاکھ پڑھ کے اتھے جانا اللہ دی مرضی قبول کرے نہ کرے پتہ نہیں وہ دے اندر کوئی کمائی حرام دی ہوئے ایک پائی حرام دی ہوئے پتہ نہیں اتھے جا کے کوئی گناہ ہو گیا ہوئے لیکن ایتھے پاکستان دے اندر نبی پاک نے فرمایا تو فجر پڑھیں گا فجر پڑھن تو بعد جدوں تو اشراق پڑھ کے مسجد تو نکلیں گا اللہ تینوں قبول کیتا ہویا حج نصیب فرمانا روزانہ ساڑھے کو تو یا اللہ فجر ہی نہیں پڑھی جائے ایسے ڈھیٹ تے زدی لوگ حالات دے ستائے ہوئے مصیبتاں دے مارے ہوئے پریشانیاں دے مارے ہوئے بابے دی وجہ صبح آنکھ نہیں کھل دی تے جے پوچھئے راتی ساری رات نیند نہیں آندی کئی بابے میں نو پوچھ دے نا مولوی جی کوئی دسو راتی نیند نہیں آندی تے میں آگے فجر دی نماز پڑھنا ہے آندہ فجر آنکھ نہیں کھل دی فجر آنکھ نہیں کھل دی اس بابے تے بھی شیطان چڑھیا ہویا شیطانی اثرات نے اس گھر دے اندر جنہ گھر والیاں دی صبح آنکھ نہیں نہ کھل دی انہاں گھر دے اوپر شیطانی اثرات پوری طرح موجود نے اور جنات دے اثرات جنات شیطان ہی نے نا شیطان ہی نے جنات تو حدیث سنیے انہاں 10 دنوں دے اعمال دے اندروں اللہ دا ذکر کرنا آخری حدیث بخاری دی عبداللہ ابن عمر فرماندے نے بازاراں دے اندر نکل جاؤ زبان اپنی گلے نہ کرو شکوے نہ کرو چغلیاں نہ کرو مومن بھائی دا گوشت نہ کھاؤ لڑائیاں نہ پواؤ فتنے نہ فساد نہ پواؤ گھراں دے اندر دشمنیاں پیدا نہ کرو اپنی زبان تو اللہ دے ذکر نال اپنی زبان نو معطر رکھو منہ چو خوشبو آئے کلمتانی حبیبتانی الی الرحمن سبحان اللہ اللہ دے 2 کلمے نبی پاک نے فرمایا کلمتانی حبیبتانی اللہ نو بڑے محبوب نے الی الرحمن رحمان نو بڑے محبوب نے خفیفتانی علی اللسان زبان تے بڑے ہلکے نے خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان ثقیلتانی فی المیزان وزن دے اندر
بڑے ہی پاری نے اللہ نو بڑے ہی محبوب نے یا اللہ ہن دس دیو کلمے کیڑے نے محبوب نے دس دیتا نبی پاک نے فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم انہاں 10 دناں دے اندر اللہ دا ذکر کسرت دے نال کرنا ہے تائیں تے کسے نے بڑے پیارے انداز دے اندر اللہ دے ذکر دی دعوت نوں اس طرح دیتا ہے کہ ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نوں جوڑن والا تو ذکر دے موتی رول بندیاں اللہ ہی اللہ بول بندیاں بڑے بڑے ایتھے پھیرا پا گئے بڑے بڑے ایتھے پھیرا پا گئے آخر نو وچ خاک سما گئے آخر نو وچ خاک سما گئے تے کر گئے نے بستر گول بندیاں اللہ ہی اللہ بول بندیاں اے ذکر نبی پاک نے فرمایا تینوں اللہ دے نال ملا دے گا تیری زبان پاک ہو جائے گی ذکر تو اتنا کرے گا بخاری دی حدیث نبی پاک نے فرمایا اے تیرے ہاتھ پاک کر دے گا ذکر اے ذکر تیریاں اکھاں پاک کر دے گا اے تیرے دماغ دی میمری پاک کر دے گا اے تیرے کان پاک کر دے گا نبی پاک دی حدیث سنا رہے ہیں بخاری دی حدیث اس ذکر دی برکت نال تیرے دل دی منجائی تے رنگڑائی ہو جائے گی نبی پاک نے فرمایا اے ذکر تیرے ہتھاں نوں تیرے پیراں نوں پاک کر دے گا اللہ دے نبی سمجھاؤ نا دسو کیویں اکھاں پاک ہو جاندیاں نے کیویں دل پاک ہو جاندا ہے محبوب کیویں ہاتھ پاک ہو جاندے نے اسی تے کرتوت اتنے کردے نبی پاک نے فرمایا جدوں تیرا ذکر اتنا محبوب اللہ دی رضا والا ذکر ہویا تیرا لقمہ حلال ہویا تیری فجر دی نماز پوری ہویا زور اثر مغرب عشاء قرآن دی تلاوت ہوئے 10 دناں دے اندر عہد کرو ایک قرآن پورا پڑھنا ہے تے اللہ تیریاں ان حفاظتاں کرے گا تیرے ہتھاں کولو اللہ گناہ نہیں ہون دے گا تیرے کناں کولو اللہ گناہ نہیں ہون دے گا یہ میں ترجمہ کر رہا جو حدیث دے اندر ہے نا حدیث دے اندر ہے نبی پاک نے فرمایا اللہ تیرے ہاتھ بن جائے گا اللہ تیرے کن بن جائے گا حدیث دے اندر ہے اللہ تیری زبان بن جائے گا یا اللہ اتنی بڑی تیری رحیمی فرمایا تیری زبان تو بھی کوئی گناہ نہیں ہوئے گا تیرے کناں تو بھی تیرے ہتھاں تو بھی تیرے پیراں تو بھی جدوں تو اللہ دا اتنا ذکر کرے گا تیری زندگی خوبصورت گلاب دے پھل طرح ہو جائے چھوڑیے نفرتیں جو نفرتاں دا بیج بوئے لڑائیاں فتنے فساد جھگڑے چغلیاں غیبتاں حسد بغض اناد منافقت سب کچھ نکال دیجئے دل تو اور ان بابرکت ایام دی قدر کیجئے تے جے اگر ان ایام تو خالی رہ گئے اللہ دی قسم اس بندے نو بد نصیبی اور نام مرادی تو کوئی نہیں بچا سکدا رب کو دعا ہے کہ رب العالمین ان 10 دنوں دی سانو عظمت نو سمجھن دی اور عمل کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا